الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا وهادينا ومرشدنا أحمد الأنبياء محمدا عبده ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن أراد الآخرة وسعى لها سعيها وهو مؤمن فأولئك كان سعيهم مشكورا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ہر
جڑا بھی عمل کریندا اس دے دل وچ آرزو اور تمنا ہوندی ہے کہ میں جو بھی عمل کراں اس عمل تے کوئی اثر مرتب ہوئے، مین اس دا اجر ملے، کل قیامت والے دن اللہ دے دربار وچ سرخروئی، کامیابی، سرفرازی نصیب ہوئے۔ اور میرا کیتا ہویا عمل چھوٹا ہوئے یا بڑا ہوئے، او عمل اللہ دے دربار وچ شرف قبولیت حاصل کرے۔ اور پھر اس تو بعد دن قیامت دے میں ہمیشہ دی کامیابی اور کامرانی نصیب ہوئے۔ ہر عمل کرن والے دے دل وچ آرزو ہوندی، تمنا ہوندی ہے۔ اردو چ کراں یا پنجابی اردو پنجابی ہر بندہ یہ چاہتا ہے اللہ تبارک و تعالی نے اپنی لاریب کتاب وچ عمل دی قبولیت اس تے ثواب دا مرتب ہونا اور قیامت والے دن ہمیشہ دی کامیابی اور کامرانی واسطے تین شرطاں بیان کی۔ اگر وہ شرطاں پائیاں ویسن تب بندے دے کیتی ہوئی ساری محنت جدوجہد وہ کارآمد ہے۔ اگر وہ شرطاں نہ پائیاں گئیں تو اذا فات الشرط فات المشروط، شرط نہ پائی گئی تو مشروط نہیں پایا رہتا، قانون ہے۔ اور پھر قرآن مقدس پروردگار عالم نے کلام بھی جڑا ارشاد فرمایا وہ کلام بھی جملہ شرطی ہے۔
ان ترے شرطاں پائیاں ویسن تا بندے دا عمل قابل قبول ہے۔ اگر یہ ترے شرطاں نہ پائیاں گئیں وقت بندے دی کیتی ہوئی ہر نیکی ہر عمل ہوا منصورا وہ انجے ہو سی جی میں ہواؤں وچ گرد و غبار اڑ رہا، جنہیں اس گرد و غبار دی نہ کوئی حیثیت ہے نہ کوئی قیمت ہے۔ اس سے طرح اس بندے دے کیتے ہوئے عمل نیکیاں بغیر انہاں ترین شرطاں دے کوئی قیمت نہیں، کوئی اس کا اثر نہیں، کوئی اس تے ثواب نہیں، کوئی اس تے کامیابی نہیں، کوئی وہ عمل اللہ دے دربار وچ قبول نہیں ہوتا۔ پہلی شرط قرآن مجید نے ذکر فرمائی کہ اے جڑا نیکی کرن والا بندہ ہے، پہلی شرط دی کہ او بندہ مؤمن ہو۔ کی ہوئے؟ مومن ہو۔ اس کے اندر ایمان والی شرط پائی بن گئی۔ اگر ایک کام کرنے والا بندہ مومن نہیں ہے، اللہ کی ذات اور صفات پہ اس کا ایمان کوئی نہیں، اللہ اکیلے دے معبود ہومن تے اس کا ایمان کوئی نہیں، تب قرآن مجید اس گل کی گواہی دیتا کہ اس دا کیتا ہویا کوئی عمل بھی اللہ دے دربار وچ قبول نہیں۔ بار بار قرآن وچ اللہ پاک ارشاد فرمائے اور نیکی دے کام کرن والے ہو، اچھے اعمال کرن والے ہو، اعمال صالحہ کرن والے ہو، یہ سن گنو کہ عمل صالح تاں قابل قبول ہے کہ او بندہ کرن والا کون ہوئے؟ مومن ہو۔ اچھی آنکھوں ذرا مومن ہو۔ قرآن بارہا اس کا ذکر کرے گا، فرمایا فَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ وَهُوَ مُؤْمِنٌ سبحان اللہ فَلَا كُفْرَانَ لِسَعْيِهِ وَإِنَّا لَهُ كَاتِبُونَ۔ سبحان اللہ جیڑا بندہ یعمل من الصالحات اچھے عملوں وچوں کوئی عمل صالح کریندا، پروردگار عالم فرمائے وَهُوَ مُؤْمِنٌ، بشرط کہ وہ بندہ مومن ہوئے، موحد ہوئے، اللہ دی وحدانیت تے اللہ دی توحید تے اس کا پختہ یقین ہوئے۔ فرمایا اے عمل کرنا والا اگر مومن ہے تو فرمایا فلا کفران لسعی، اس بندے دی کیتی ہوئی محنت، رات نو اٹھیا ہے، سردی یخ بستا ہے، نرم گرم بستر دے اندر آئی، گرموں گرمی دے اندر آرام تے سکھ دی نیند ستا ہو آئی، اے اٹھے ہے باری اخ بستا سردی ہے، اٹھ کے وضو کرے اندہ ہے، ول بن کے اللہ دے دربار اچ کھڑا ہوندہ ہے، اے جڑی محنت پیا کرے اندہ ہے، جڑی سائی کی تیس، اے جس کم تے محنت کی تیس، رب ذوالجلال فرما دن فلا
साई इस बंदे दी मेहनत दी ना कदरी ना कीती वैसी इस बंदे दी मेहनत दी कदर कीती वैसी और शर्ते के बंदा कौन होवे मोमिन होवे वह मोमिन व इन्ना लहू साडे लिखण वाले मौजूदन ए मौजूदन उसते कोल एक एक चीज उसदी लिखी आंदे ने कल दिन क़यामत दे मेरे दरबार च आसी ता रब्बे जुल जलाल फरमावन ला युज़लमून शैअन इस नाल कोई जुल्म न कीता वैसी एक एक चीज इसदी मेरे दरबार च मौजूद होसी बल मैं उथे तोल चा करे साइंस दियां नेकियां दा बल उन्हां मैं बतांदा रहा अपनी कुदरत दे नाल अपनी बरकतां ते रहमतां दे नाल ए बंदा दा सुचेंदा रासी मैं ए काम ता थोड़ा जिहा कीता ही पर अल अजर ते ढेर लगे पहले मसला ही में रब्बे जुल जलाल दे पाक किताब दा इरशाद फरमाया बंदा मोमिन है असा उसदी एक एक चीज लिखी आया ते वल किज लिखी आया मसलन एक बंदा है वो बड़ा सरमायादार आई बड़ा दौलतमंद आई ऐशो निशात दी जिंदगी गुजारन लाई हाँ जी उस बंदे ने अपनी दौलत खर्च की है मस्जिद चा बनाई है जो सराय चा बनाई है अस्पताल चा बनाई है रिफाए आमादा कम चा कीता है इसनु भी इसते कीते ते अजर पे मिलता है एक मोमिन बंदा आई शायद उसके पल्ले कोई नहीं आई कि वो इतनी बड़िया इमारत तामीर चा करेगा खुदी रज़ा दी खातिर लेकिन अल्लाह पाक फरमाते उसके दिल विच आंदा है कदे कदे हाय मेरे अल्लाह तू मैंने भी ये दिता हो गया मैं तेरा घर चा बनाइया तू मैंने दिता हो गया मैं बैतुल्ला दा हज करिया तू मैंने दिता हो गया मैं उम्रे करिया बैतुल्ला दियां ज़ियारतां करिया मैंने दिता हो गया मैं कुर्बानियां दे अंबार ला देनिया तू मैंने दिता हो गया मैं हे नेकियां वो करेंदा पे है मैं इंज चा करा अल्लाह फरमाते दिन क़यामत दे तदो मेरे कोल आसी ता उस एक कीतियां दा कोई ना हो सन लेकिन अंदर उसके दिल विच आई मैं करा अल्लाह पाक उसके सामने नेकियां दे बदले विच भी अजर देसी ते जेड़े दिल विच नीता करेंदा रहे अल्लाह तबारक व तआला उस दे सामने उस दे अजर दे ढेर लाई खलोता होसी सुभान अल्लाह ये बंदा पूछसी मौला मैं ही नेकी कोई नहीं कीती ही अमल मैं कोई नहीं कीता मैं कहेगा हम के अपने घर दे खर्चे भी बर्दाश्त नहीं कर सकते हो ये इतने अजर दे ढेर लगे पहने रब्बे जुल जलाल फरमाए सन ओ मेरा बंदा तू मोमिन हां ते मोमिन बंदा जब अपने दिल विच विचा किसे नेकी दा इरादा करेंदा तां मैं उसनू उस दे अजर अता कर देता हूं फमई यामल मिन सालिहात व हुवा मुमिन फला गुफरान लिसाई व इन्ना लहू कातिबून कदई रब्बे जुल जलाल फरमाते मन अमिल सालिहन मिन ज़करिन औ उन्सा व हुवा मुमिन फलनुहयिन्नहु हयातन तय्यबा वलनजज़ियन्नहुम अजरहुम बिअहसनि मा कानू यअमलून ये नेकी दे काम करन वाला मर्द होवे या औरत होवे मुज़क्कर होवे या मुअन्नस होवे ए भी तहज्जुद पे पढ़दा है ओ भी उठ के तहज्जुद पे पढ़दी है ए भी नेकी पे करेंदा ओ भी नेकी पे करदी है मन अमिल सालिहन मिन ज़करिन औ उन्सा व हुवा मुमिन बशर्ते के होवे कौन एक
کام کرنا لا مومن ہوئے رب ذوالجلال فرمائے دن اکے تاسی تجے کچھ دے سان اوتا ہو دیا چیزہ دے سان کسے اکھ بیٹھیاں نہیں کسے کن سنیاں کوئی نہیں اے ہو دیا دے سان اٹھے دا اللہ پاک فرمائے دن اے ہو جائے بندے نو میں دنیا میں چکے دیندہ ہوں دا دنیا میں چکے دیندہ فلا نحیی اللہ مفسرین اکرام رحمہم اللہ نے اس کو اے مراد ایک قول مفسرین دائیوے کہ فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبًا اس کا مطلب ایوے اللہ اس نو دنیا دی زندگی اے ہو جائی دین ہے جڑی زندگی بڑی پرسکون زندگی ہوں دیئے قلبی اطمینان علی زندگی عطا کر سام دنیا دے نقطہ نظر دے نال اس تے کول کچھ بھی کوئی نہ ہو سی نہ عیش و نشاط ہو سی نہ تنعم دی کوئی ڈھیر لگے پہ ہو سم کوئی نعمتہ اس تے گھارج موجود نہ انج بھی ہو سی کہ اس کو رمندہ مکان کوئی نہ ہو سی کہ جھگی چ بیٹھا ہوا ہو سی پامن دے کپڑے کوئی نہ ہو سن چھیکڑے دے ٹاکیاں اپنے کپ جسم دے ولیٹی بتا ہو سی پامن دا نہ ہو سی کھامن دا نہ ہو سی ہڈامن دا نہ ہو سی کوئی تنعم تے عیش تے نشاط بھی کوئی نہ ہو سی کوئی نوکر تے چاکر نہ ہو سن کوئی دولت تے امبار نہ ہو سن اور رب ذوالجلال فرمائے دن اور ایک ٹائم دا کھانا پہ ہو سی دادا ٹائم دے فاقے کرندہ پہ ہو سی بھکا بھی ہو سی اللہ پاک فرما دن پر زندگی کو دے سنحیینہو حیاتاً طیبا اس دے دل وچ سکون ہو سی کتھے دل بڑا پرسکون ہو سی اللہ دی تقسیم تے راضی ہو سی ہاں وہ آکھدا پہ ہو سی اپنی زبان دے نال تقسیم کر دیا قسام ازل نے سبحان اللہ تقسیم کر دیا قسام ازل نے جو جس کام کے قابل نظر آیا بلبل کو دیا نالا پروانے کو دیا جلنا غم ہم کو دیا جو سب سے مشکل نظر آیا اس تے مشکلہ میں آدیا پیا ہو سن فاقے کجھندا پہ ہو سی پتر تے دھیاں اس کو مطالبے کرندے ہو سن وہ بیچارہ بکھرے تے بن کے ہجو بہا کے چپ کر رہندا ہو سی انہاں دے مطالبات پورے کرن دی قابلیت میں رکھندا ہو سی لیکن اگر بندہ مومن ہو سی فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طیبا میں اس نو جڑی زندگی دے ساں بھوک تک دے سی پر دل مطمئن ہو سی ٹاکیاں لگے ہوئے کپڑے دا پائی بندہ ہو سی پر اللہ دی رضا دے اتے راضی بندہ ہو سی جنہیں مرے مولا تیری مرضی ہے جن تیری مرضی میری اوہ مرضی ہے ہندوستان دریائے گنگا نا ایک شہر لگ گیا سیلاب آیا تے دریا نے کھاٹ لا دیتی شہر والے پاس لوگ بھجے کوئی بٹے سٹیندا کوئی مٹی سٹیندا کوئی ریت سٹیندا یہ تو شہر کو لڑا کے گھر رہے سے اتھے اللہ والا رہتا ہے اس اتھے شاہ دولہ آکھتے شاہ دولہ لوگ بچے گئے بابا جی یہ عادت ہوتی ہے لوگوں دی بابا جی دریا نے شہر نو کھاٹ لا دیتی ہے تے چند گھنٹے تو بعد شہر تباہ ہو گئے سی اس بابے گدال چاہی گئی چاہ کے کس پاسے پانی کھاٹ نہیں کھلوتا ہے بابے اس
اسے پاسوں کھٹنا شروع کر دیتا. لوگ آکھا واہ بابا واہ ایک کھا کے تو لگی پئی نہ تد لا دیتی ہے. اس جملہ بڑا خوبصورت آکھا اللہ والے انجانی ہوندے. اس آکھیا بدبخت ہو اگر اللہ اس نو تباہ کرنا چاہتا میں کون ہوا جڑا روک لواں. میں کتے روک سکتا گدان مارے تے کھاٹ لائے اس سے پاسے اس پاسے شہر میں پانی کھاٹ لائی کھلوتا تے کئی مار کے آکھے جدے مولا مدے شاہ دولا. جدے مولا مدے شاہ دولا. فرمایا زندگی دیسا فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبًا. ایہو جئی زندگی دے ساں بڑی پرسکون زندگی ہو سی. حالات ڈاما ڈول کھاندے راسن ہاں جی لیکن اس دے دل اطمینان دا چشمہ بددا پیا ہو سی. مشکلات دیاں پیا ہو سن اس دے دل اطمینان ہو سی. اللہ دی دتی ہوئی شاید راضی ایٹھا ہو سی. مولا جن تیری مرضی ہے میری انجان مرضی ہے. جس تے حال وچ تو رکھے میں اس حال وچ خوشاں کیوں کہ اس دے دل وچ اطمینان آیا کھلوتا ہے. حضرت ابو عبیدہ ابن جراح رضی اللہ تعالیٰ عنہ اللہ کے پیغمبر کا صحابی ہے تے او صحابی مسلمانوں جس کے بارے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا لِكُلِّ أُمَّةٍ أَمِينٌ وَأَمِينُ هَذِهِ الْأُمَّةِ. ہر امت دے اندر ایک امین ہوتا ہے تے میری امت دا سب تو بڑا امین ابو عبیدہ ابن جراح رضی اللہ تعالی عنہ. او صحابی مسلمانوں جس صحابی نے بدر دے میدان جب والد دا تقابل ہو جائے والد اس جھنڈے تھلے کھلوتا ہے کہ حضرت ابو عبیدہ اللہ دے پیغمبر دے جھنڈے تھلے کھلوتے نے. والد آتا ہے پترا ہدیابن اے آتا ہے ابا ہدیابن او آتا ہے پیوتا دے آلے مذہب دے آبن اے آتے نے اللہ دے اپنے اپنے نوادن ابا جی آبائی دین چ کامیابی نہیں مصطفی دین چ کامیابی ہے. آبا دے پیچھے نہیں اللہ دے پیغمبر محمد مصطفی دے پیچھے چل کے کامیابی ہے صلی اللہ علیہ وسلم. وعدہ اس پاس آمن اے آدھا ابتیامن اے مقابلہ ہوندہ پہ ہے اور بار کرم دی کوشش کریں گا ہے مسلمانوں دل تے ہاتھ رکھا ہے سوکھا کام نہیں ہوتا. اے پتر اپنے پیو دی گردن چلے دے لا کے میرے نبی دے قدموں میں ڈھیر کر کے آدھے اللہ دے پیغمبر کے نال تو ہاٹا نہیں ہو ساٹا نہیں. امین حاضر الامہ ایک گورنر بلجرا شام دے صوبے دا گورنر بنے ہیں تے شام دا صوبہ وہ ہے جڑا مرکز نو سب تو زیادہ ریویو دیندا ہوندا ہی. تسی دا ٹائم کم تھی گیا کیوں جی ابراہیم سے بتا سکتا جی دو تک سبق دو نہیں تساں کے سب میں بغیر نکمہ تھی کیا تھوڑے کو صفحہ پیچھے گھٹ گئی ہیں یا تھوڑے تھوڑے اگیرے تھی آپ نے جی ایک صف تاکہ ساتھیاں پھر تکلیف نہ ہو گئے.
من عمل صالحا من ذکر او انثى فلنحيينه حیاتا طیبا. ذرا تصور کرو مسلمانوں، اس صوبے دا گورنر ہے جس صوبے سب تو زیادہ پیداواری صوبہ ہے، جڑا مہیا کریندا ہے مرکز نو بہت بڑا نہیں ہو. لوگاں گلاں شروع کر دتیاں، واہ جی واہ او فلانے صوبے دا گورنر ہے، بڑے پیسے والا صوبہ ہے، تے گورنر بھی وقت بڑے پیسے والا ہو سی، گورنر دے کول بھی وقت جھولیاں بھریاں پیاں ہو سن. حضرت فاروق اعظم خلیفہ ثانی لا ثانی، خلیفہ ثانی چاہو محبت نہ لاکھو، خلیفہ ثانی لا ثانی اور امیر المومنین رضی اللہ تعالیٰ عنہ. انہاں آکھیا لوگاں جسے نے گلاں کیتیاں، فرما پہندا میں قدر اس گورنر دا جائزہ کامن کے کھنا نا، اے گورنر کی پیا کریندا ہے، کیویں پیا زندگی گزاردا ہے. واقعہ بڑے صوبے دا گورنر ہے، مال بھی بڑا ہو سی جی، کوٹھی تے بلڈنگ تے مال بھی بڑی پائی کھلوتا ہو سی. ذرا پتہ تکنا حضرت امیر المومنین رضی اللہ تعالیٰ عنہ اپنے گورنراں دی خبر گیری کریندے راندے ہوندے آئے. یہ نہیں با کھلیاں چھوٹاں جتھے مرضی ونجو تے جو مرضی کرو. یہ عمر ہے رضی اللہ تعالیٰ عنہ. آپ نے پیغام بھیجا، گورنر صاحب میں آ رہا ہوں. انہاں کہ جی چشم ما روشن دل ما شاد، حضرت تشریف لاؤ، ویلکم اہلا و سہلا مرحبا. حضرت امیر المومنین رضی اللہ تعالیٰ عنہ پہنچ گئے. گورنر صاحب نے استقبال کی امیر المومنین کا رضی اللہ تعالیٰ عنہ. حضرت امیر المومنین رضی اللہ تعالیٰ عنہ فرمایا، اور تو میں کچھ نہیں دیکھنا، میں کیا کچھ دیکھنا ہے. تونڈا گورنر ہاؤس کتھے دے؟ اس ویلے بڑے بنائے کوئی نہیں ہوندے جڑے اسی تسی ڈین دے آ سا بھی نہ سکے. اے میں گورنر ہاؤس دیکھنا ہے. حضرت ابو عبیدہ ابن جراح رضی اللہ تعالیٰ فرمان لگے، امیر المومنین نہ دیکھو آتا چنگائی دے بیکھانے تا سوائے رومن دے کچھ نہ دبسی. ایک ہی آدھا ایک بڑے صوبے دا گورنر ہے جی، آؤ حضرت میں گورنر ہاؤس میں کھینتا ماں وزٹ کر رہتا ماں گورنر ہاؤس دی. حضرت امیر المومنین ڈرتے رہتے شہر جو گزرتے رہتے، اتنے بھی مارکیٹاں کھلیاں پیان، اتنے بھی مارکیٹاں نے مصر دا منڈی دا مال پیا ہویا ہے، دوسرے ملکہ دی منڈیاں دا مال پیا ہویا ہے. ادھرام بھرے پہنے لوگوں دے مال دے نال ہر پاس چہل پہل ہوندی پئیے جی، چہل قدمیاں ہوندے پیان، سوٹے بازیاں ہوندیاں پیان، سوداگر آئے کھلوتے نے منڈی جو مال پہ وکدے نے. حضرت امیر المومنین تکیندے بھی رہتے، شہر دے حالات بھی دیتے رہتے، تے دل سوچے دے دن واقعہ بڑا بڑا صوبہ ہے. امیر المومنین گورنر ہاؤس میں جمان کے دیکھا، اتھے کتنا مال جمع کیتا پہ ابو عبیدہ ابن جراح رضی اللہ تعالیٰ عنہ شہر جو گزرتے رہتے. اور کتھے بے تیرا گورنر ہاؤس؟ حضرت اکے میں حضرت چلتے رہتے شہر مک گیا. اجے گورنر ہاؤس نہیں آیا. اور مسلمانوں ای گل اپنے دل دیاں تختیاں تے لکھ گنو، میرے نبی جے جتنے یارن، جتنے میرے نبی دے یار تے صحابی تے مریدن، او ہر ایک ایہو جہا ہے جیڑی گل دل چے اوہ انہاں دی زبان تے ہوندی ہے. سبحان اللہ. حضرت امیر المومنین آئے میں دیکھیں دما ابو عبیدہ کتھے بھی اکھ جی شہر مک گیا ہے، کیڑی جگہ تے اکھ جی شہر تو باہر بڑھایا. چل دیاں
جنگل والے پاسے ٹر پے نے اگا گئے نے تے ایک ککھاں دی جھوپڑی ہے حضرت امیر المومنین نو فرمان لگے امیر المومنین او کھلوتنے گورنر ہاؤس حضرت امیر المومنین رضی اللہ تعالیٰ عنہ ویکھیا اکھے اے تیرا گھر ہے اکھے حضرت میرا گھر ہی ہے اس سے گھر وچ میں رہندا ہاں پارو ککھاں دی جھونپڑی بنی کھلوتی ہے اُتے کھجور دی شتیر چلی کھلوتی ہے کھجور دے درخت دے لکڑ دی تے بعد اس اُتے بھی ککھ پائے ہوئے نے حضرت امیر المومنین اندر داخل ہون لگے نے داخل ہو کے بیٹھے نے اندر نہ تو کوئی پلنگ پیا ہوا ہے نہ کوئی صوفہ پیا ہوا ہے نہ کوئی قالین بچھیا ہوا نہ کوئی کارپیٹ بچھیا ہوا ہے حضرت امیر المومنین میں زمین دے اوپر ایک چٹائی پئی ہوئی ہے کھجور دے پتیاں بھی بنی ہوئی مصلی نما پئی ہوئی ہے حضرت امیر المومنین پوچھیا ابو عبیدہ تیرے سمن دا بستر کیڑا ہے فرمایا حضرت ای ہے گرمیاں دا موسم ہوندا تھلے گھٹ کے سینے دا سردی دا موسم آوے اس سے روتے اوڑ کے میں سینے دا تے بعد جب رات ہوندی ہے اس سے رو بچھا کے اپنے اللہ نال گلاں کریندا حضرت امیر المومنین رضی اللہ تعالی فرمایا اچھا برتن کتھے رکھے ہوئے نہیں فرمایا شتیر دے اُتے جتکو حضرت امیر المومنین دیکھ رہے اُتے شتیر دے اُتے ایک لکڑی دا پیالہ پیا ہوا ہے حضرت امیر المومنین نے اتاریا ہے تے مت اس نو ویکھیا ہے اس دے اندر پانی دے اندر سکی روٹی بھگوئی ہوئی ہے حضرت فاروق اعظم رضی اللہ تعالی فرمان ایک ہی ابو عبیدہ رضی اللہ عنہ ہی کیڑی شہری فرمایا حضرت ہر روز تازی روٹی کھاون دے قابل کوئی نہ اس شہر سے کو بڈھی جئی اماں رہندی ہے اس کو ایک دن روٹی چا پک ویندا او وقت خشک ہو بندے تا پورا ہفتہ پانی وچ بھگو کے کھاندا رہندا اللہ پاک دیکھو مسلمانوں دیکھو ہے گورنر تے جھونپڑی جو رہندا ہے کھاون دی جگہ تے سکیاں روٹیاں بھگو کے کھاندا ہے پر اللہ کی قسم کھا کے آدا ہفتہ کریم دا بادشاہ ستہ بادشاہیاں دا مالک ہوئے اپنے محلے چ اتنے سکون نال نہیں رہندا جتنے سکون نال حضرت ابو عبیدہ اس جھوپڑی وچ ٹکا پیا ہے فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً رب ذوالجلال فرمائے دن بندہ مومن ہوئے تے نیکی کرے بل میں اس نو اگے تجے کچھ دے بناؤ دے بنائے اس دنیا دی زندگی وچ بھی میں جڑی زندگی اس نو دیندا او زندگی اطمینان قلب والی زندگی ہوندی ہے پرسکون زندگی ہوندی ہے پرسکون زندگی ہوندی ہے عرض اے کرنا چاہتا ہوں میرے بھائیو عمل کی قبولیت واسطے کتنیاں شرطاں نے 3 شرطاں نے پہلی شرط دے کہ بہوا مومن ایک کام کرن والا نیکی کرن والا بندہ ہووے کون مومن اللہ دا قرآن دا دوئی شرط ہی وے پہلی شرط کیا ہے کہ بندہ مومن اگر مومن نہیں ہے ول اچھی نیکی چا کریندا تامی قابل قبول کوئی نہیں اجعلتم سقایت الحاج وعمارت المسجد الحرام کمن آمن باللہ والیوم الآخر رب ذوالجلال فرمائے دن اوے بندیو مسجد بناونا نیکی دا کام ہے کہ نہیں نیکی دا کام ہے نا
اے اللہ دا گھر بندا پیا اللہ بنامن آلیاں دی اس نیکی نو قبول و منظور فرمائے آمین تعاون کرن آلے دی اللہ تعالی تعاون نو قبول فرمائے آمین لیکن ایک گل کرنا چاہ ناراض تے نہ تھی سو تم دھیاڑیاں دا ہینیاں نہیں دیکھ دیتا ہے مویدو توحید دے مراکز قائم ہو سن تے وقت توحید دے مراکز جدو بن گئے سن تب جس ویلے خدا دی توحید دے اعلان ہوندے رہا سن نا اور انشاءاللہ میرا بھی ایمان ہے تو آڈا بھی ہو سی اس دن قیامت تک رمنا رمنا کہ نہیں انشاءاللہ تے قیامت تک انشاءاللہ ثم انشاءاللہ اس دی رحمت تے امید ہے کہ اس جگہ تو اللہ دی توحید دا میرے نبی دی ختم نبوت دا اعلان ہوندا ہی ہوندا ہے انشاءاللہ ہوندا ہے تے جیڑا میرا بھائی اس میں اپنا کچھ دے گیا نا او قیامت تک اس اجر دا مستحق ٹکا ہی ٹکا راسی بندہ ٹر ویسی تے اس دے او کھاتا کھلا پیا ہو سی پیچھے نیکیاں ملدیاں رہندیاں لراسن اس بندے نو اے مسجد بنانا نیکی دا کم ہے تے بیت اللہ دی تعمیر کرنا نیکی دا کم نہ ہو سی کیوں جی توحید و سنت دی مسجد بنانا دی نیکی دا کام تے بیت اللہ مرکز اسلام بنانا اے بھی نیکی دا کام ہے تے کمال ہی میں ابو جہل اور اس نے بنایا تے بنایا بھی حلال دے پیسے نہ حرام دا ایک ٹکا نہیں خرچ کیتا ایک ٹکا بنا ابراہیمی وسیعی حلال دے پیسے مک کے انہاں کیا مکان چھوٹا کر دیو بیت اللہ دا کوٹھا بڑا نہ بناؤ چھوٹا کر دیو پر اس کے حرام دا پیسہ نہیں لانا رشوت دا سود دا غبن دا ناجائز پیسہ نہیں لانا بنا ابراہیمی تھوڑی کلوز کر دیو چھوٹی کر دیو اے حدیم دا حصہ باہر ہے نا اس وجہ تو کر کے باہر ہے او نہ بنایا حلال دے پیسے نال بنایا تے اللہ کے فرمائے دے تو گل ذہن وچ رکھائے نیکی قبول ہو سی کس دی بندہ کون ہوئے اجعلتم سقایت الحاج وعمارت المسجد الحرام کہ سمجھی ودیو حاجیاں دی خدمت کرنی مسجد حرام دی تعمیر کرنی کمن آمن باللہ اللہ پاک دا قرآن نے سورت توبہ وچ اللہ فرمائے ایک میں مثال دے کے جا رہا کرنا ایک پاسے ابو جال کھڑوتا جس بیت اللہ بنوایا تے حلال دے پیسیاں دا بنوایا ایک پاسے کھڑوتا ہے کمن آمن باللہ کمن دا میں نہ کیا مثل اس بندے دے ہو سکتا ہے جڑا آمن باللہ جا سمجھو اے ابو جالے جس اے بڑھوایا ہے اس پاسے کالے رنگ دا بلال اللہ دا قرآن آتا ہے لوگوں ذرا تب کوئی نہ اے سمجھی کھلوتے نے کیا اے نیکی کرنا اللہ بغیر ایمان دے مومن ہومن دے کمن آمن کیا اے بندہ برابر ہو سکتا ہے اس بندے دے جڑا بندہ مشکل کشا پلے آنکھو ہم تک مسیحی دے چھاپ سن گنے میرا مشکل کشا میرا حاجت روا میرا کار سار بگڑی بنا منالا میرے دکھا نہ بداوا کرنالا میرا مصیبت نو ڈالنالا آئی بلاما نو ڈالنالا عالم الغیب حاضر و ناظر مختار کل متصرف الامور مدبر کائنات کمن آمن باللہ والیوم الاخر وجاہد فی سبیل اللہ میرے پالن ہارا اے دنیا لے دادے میں کوئی فرق شرک کوئی نہیں اور دی او بھی دعوائے دے بھی
کیتا ہوا ہے دیکھو نا جی کیڑے چنگے کم کرن والا مولا دنیا دے دادے دے برابر نے برابر نے برابر نے تساں دسو برابر نے کہ نہیں رب ذوالجلال اپنی لارے کتاب وچ فرماندے نے او بندیو ایک پاسے بیت اللہ بنائے تے مومن نہ ہوے تے دوسرے پاسے ہوے مومن تے بیت اللہ دا بناونا دور دی گل ہے اپنا گھر بھی نہ بنا سکے زندگی غلامی دی پیا کڈھدا ہوے اللہ پاک فرماندے میرے کولوں پوچھو فیصلے کرن والا تے مہمان کل بھی میں فیصلے کرنے اج میں دنیا وچ فیصلہ کر کے تانوں دس دینا لا اللہ پاک فرمائے دن تمہیں برابر کوئی نہیں تو میرے بھائیوں پہلی شرط دے کے بندہ مومن ہوئے اللہ دا قرآن دا من اراد الآخرت وسعلها سعیہا وہو مومن ہوئے دوئی گل قرآن دا جڑا کم پیا کرندا ہے او کم میرے پیغمبر دی سنت دے مطابق ہوئے کام بھی میرے نبی دی سنت دے مطابق ہوئے اگر سنت دے مطابق نہ ہویا تو آپ نے ارشاد فرمایا تے ارشاد میں کرن والی مسلماناں دی اماں حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا من احدث فی امرنا ھذا ما لیس منہ فہو رد او کم جڑا خلاف سنت ہوندا اگر جے کے دسنے چ بڑا چنگا کیوں نہ ہوئے او کم اللہ دے کاغذ مردود ہوندا نے رد کیتا ہوا ہوندا ہے تے فرمایا دوئی شرط کی وے وسالہ سایہ اس دی جڑی محنت تے جدوجہد ہے او جڑا عمل پیا کریندا او عمل میرے پیغمبر دی سنت دے مطابق ہوے پر میں اختصار چا کریندا تری شرط قرآن نے کیڑی لائی ہے فرمایا اراد الاخرہ وہ جڑا کام کریندا پیانا اس کام دے اندر بھی نیت کی نہ ہوئے لوگ میڈا نا گھیسن نا بندہ نا تے اے دل وچ نیت آ گئی میں نیکی دا کام پیا کریندا تے لوگ تذکرے کرے سن فلانا بڑا نیک بندہ ہے میں سخاوت کریندا لوگ آکھن بڑا بڑا سخی ہے میں مسجد بنیندا لوگ آکھن واجبا دولت مسجد تے لائی ویندا ہے مدرسہ بنائی ویندا ہے ہسپتال بنائی ویندا ہے رفاع عامہ دے کم کیتی ویندا بہت چنگا بندہ ہے تے دل وچ اے آ گیا میرا بھائی جو کچھ کیتا ہی سارے دا سارا برباد ہو گیا فرمایا کرے کینڈی رضا واسطے کرے ایک کو رب راضی کرنا دنیا لے کچھ بھی پیاکھ نہیں جیڑی کا جیڑا کام بھی کریں اس سے دی رضا واسطے کریں کیوں بندہ دنیا تے جگ نو راضی کرن نہیں آیا رب نو راضی کرن واسطے آیا ہے سبحان اللہ نعرہ تکبیر اللہ تے اسی تے میں لگ پیا نا جگ نو راضی کرن تے اس جگ راضی کوئی نہیں ہونا تے رب راضی ہو گیا تے رب راضی تے سارا جگ راضی وقت بہت سارا اتے تھی گیا میرا دل تا آئی لیکن زندگی باقی ملاقات باقی اللہ تبارک و تعالی آکھیا جو کچھ نہ میں بھی تے توہاں بھی اللہ اس تے عمل کی توفیق